السلام علیکم دوستو. تو ہم گھا وڈنے بیٹھے پئے ہیں، گھا وڈن بیٹھے پئے ہیں جنگل دے وچوں کھوتے ریڑے دے اُتے، تے اے ساڈا ڈرائیور بیٹھے ہوئے تے کھوتے کو بجائی ویندے اسا گھا کپنے او تو بس پہنچن والے ہیں. تے راہ دیکھو پٹھا سیدھے جنگل ہے، ہر سائڈ دے دیکھو اے جنگل ہے. اسا پہنچن والے ہیں گھا کا پیسوں گھا کپ کے پر واپس گھر. چل بھائی آج یہاں کتنی دور ہے بھائی؟ ایکڑ ہے. آواز نہیں نکل رہی تیری. آئے بھائی گلا بہ گئے کیا تھے کہ شکا دیا یار مرضی تیری. آج یہ اسی ساری بریک لگ گئی ہے، یہ ساری پجارو کھڑ ہو گئی ہے. چاوا یار داتری چاوا پلی چاوا تے اسا ویندے پے گھا کپن. کیڑا گھا ہے پلی تے چاوا او دے لا دے. اچھا کیڑا کپن ہے او والا جول والا کیڈو ایڈو. اچھا گھا کدو ہے نے کافی دور ہے گھر میں.